ناظرین عوامی نیوز میں خبرن جو سلسلو جاری ہے ان وقت اسی تاں کے کنڈیارو میں خبر دیندا ہوں تو کنڈیارو برساں گوٹھ گل محمد ہیسباڻي جے رهواسين پاران بااثر جی مبينه ناانصافين خلاف فقیر جاوید ہیسباڻي مست علی ماجد علی بن جی اگوانی میں نیشنل پریس کلب اگیاں احتجاجی مظاہرو کیو ہو ان موقع تے فقیر جاوید ہیسباڣي دائیندے چوئے تے دے شیکھیانی میں اسان جے ابن ڈاڈن جی زری زمین ہے جے تے بااثر قبضہ کرن جی کوشش کرے رہیا انہن چے تے ریونیو عملدار بااثر سا ملی بک کرے اسان جی زری زمین جو فوتی کھاتو تبدیل کرے بااثر جے نالے تے کرے چھڈیو ہے انہن چے تے اساں غریب ہوں جے کرے عملدارن اڑو ظلم کیو آفس جا چکر کاٹے تھک جی پیا ہوں پر کیر بہ اساں جی گال بدھن جے لائے تیار نہ ہے انہن وسارن کا مطالبہ کیو تے بااثر سا ملی مختار کار پارا تبدیل کل کھاتو رد کرے اساں سان انصاف کیو ہے بی صورت میں سخت احتجاج کیو ویندو مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com